اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 10واں پارہ، سورہ توبہ، 9واں رکوع دا نچوڑ۔ اللہ تبارک و تعالیٰ نے اس رکوع چ منافق مرداں تے منافق عورتاں دے بارے چ دسیا ہے کہ اوہ اکو ہی تھیلی دے چٹے بٹے نیں، اکو جیہے ہی نیں اوہ، بھاویں مرد نیں تے بھاویں ایہہ دوغلے عورتاں نیں۔ ایہہ برائیاں پھیلاندے نیں تے نیکیاں توں ڈکدے نیں۔ اللہ دی راہ وچ مال خرچ نہیں کردے۔ اللہ نے اوہناں اتے لعنت کیتی ہے تے دیہاڑے قیامت دے اوہناں دا جیہڑا حشر ہے، اوہ کافراں دے نال ہوئے گا تے اوہ ہمیشہ ہمیشہ لئی جہنم چ رہن گے۔ ہور اگے فرمایا، مومن مرد تے مومن عورتاں اک دوجے دے بیلی نیں، اک دوجے دے ساتھی نیں۔ اوہ نیکیاں پھیلاندے نیں تے برائیاں توں ڈکدے نیں۔ نماز قائم کردے نیں، زکوٰۃ دیندے نیں۔ اللہ اور اوہدے رسول صلی اللہ علیہ وسلم دی تابعداری کردے نیں۔ اللہ چھیتی اوہناں نوں جنت وچ ہمیشہ ہمیشہ والا ابدی گھر جیہڑا ہے اوہ عطا کرے گا۔ اوتھے اوہناں لئی پاکیزہ جوڑے ہون گے۔ سب توں وڈی نعمت ایہہ وے کہ اوہناں نوں اللہ دی رضا حاصل ہوئے گی۔ ایہو ہی شاندار کامیابی اے۔